अब मैं हमारे वालिद गिरामी मोहतरम जनाब फजीलतुल शेख हजरत मौलाना कारी आबादी याकूब साहिब फैसलाबादी उनके शागिर्द रशीद मोहतरम जनाब हमारे कारी उस्मान साहब फैसलाबादी उन्हें दावत देता हूं कि वो आए और बताएं कि कारी साहब अल्हम्दुलिल्लाह कैसे शागिर्द तैयार करते हैं। जनाब कारी मोहम्मद उस्मान साहब السلام عليكم ورحمه الله وبركاته انج نہیں گل بنتی جس طرح تسی سلام دا اجے تے ماشاءاللہ میرے تو بعد بڑے بڑے علماء خطیب پاکستان بلبل قران حافظ بنیامین عابد صاحب حفظہ اللہ ماشاءاللہ تشریف لا چکے نے اور انہاں تو بعد میرے استاد محترم قاری محمد یعقوب صاحب فیصل آبادی حفیظہ اللہ انہاں دا بھی انشاءاللہ خطاب ہوئے گا تے تسی میرے سلام دے اتنا ٹھلا جواب دیتا ہے تے اتنے اتنے بڑے علماء کس طرح سنو گے شروع دے اندر ہی اللہ دی مہربانی نال پوری انہماک دے نال توجہ دے نال اور پوری تڑپ دے نال بیٹھو اللہ تعالی میرا تہاڈا اتھانا اندر اکٹھا ہونا قبول و منظور فرمائے میں نے عرض کیا السلام علیکم و رحمۃ اللہ وبرکاتہ پیچھے تک آواز آ جائے الحمد للہ وکفا وسلام علی عباده الذین اصطفى خصوصا دل الفت نہ ہوئی
سمجھ لو قسمت میں جنت نہ ہوگی، پھر آخر تے ایک دو اشعار جو میرے مضمون دے نال ملدے نے کہ لکھنا نہیں آتا تو میری جان پڑھا کر ہو جائے گی تیری مشکل آسان، پڑھا کر پڑھنے کے لیے اگر تجھے کچھ نہ ملے تو چہروں پہ لکھے درد کے عنوان، پڑھا کر لا تسکین ملے گی تو قربت کے لمحات میں قرآن پڑھا کر، آ جائے گا تجھے اقبال جینے کا قرینہ، میں تھے تھوڑا جا جملہ بدلیا، میں اس طرح کیا کیا سی میں تو انو مخاطب کرا، میں آخیا آ جائے گا جینے کا کرینا تو سرکار کو کرما پڑھا کر، اللہم صلی علی محمد والا محمد، والا آل محمد وبارك وسلم وسلم عليه، حمد و ثنا اللہ جل جلالہ واسطے درود و سلام آقا جہاں پیغمبر اعظم امام اعظم امام المجاہدین فخر انسانیت محسن آزا یعنی دشمنوں کے بھی محسن حبیب کبریا احمد مرتبا جناب محمد مصطفی صلی اللہ علیہ وسلم، پچھلا مدانی بولے میرے اور آپ کے پیارے آقا آماد یتیم شیما دے پیر جدہ دے پیر محمد کریم صلی اللہ علیہ میرے پیارے پیارے بھائیوں محترم ساتھیوں اور دیوکار علمائے کرام اور رائے کرام ثنا خانے کرام، جناب اج دی اس مجلس دے اندر اکٹھے ہونے والے تمام احباب، دعا ہے کہ مالک الملک اپنی رضا رحمت نال میرا یا چند قدرا دے طالب علم دا بیان کرنا اور آپ تمام احباب سماعت فرمانا، میری حاضری جناب تشریف آورا اللہ اپنی بارگاہ جزیلہ اندر قبول و منظور فرمائے۔ پیارے بھائیو میں بڑا ہی اہم واعظ کرنے والا ہوں، واعظ ہے اطاعت مصطفیٰ صلی اللہ علیہ وسلم، اطاعت رسول، میرے پیارے معاشرے کے اندر اپنے ولو لوگ اطاعت سمجھ کر کے بدعت کر رہے ہیں، لیکن اللہ دے قرآن والے نبی علیہ السلام والے نبی دے فرمان والے وہی لوگ نے جو بے قرآن دے مطابق اور نبی علیہ السلام دے فرمان دے مطابق اللہ دا قرآن سنا دے نے، مدینے والے دی سچی زبان سنا دے نے۔ آؤ لوگوں توجہ فرمایا جے، میں عرض کراں گا اطاعت مصطفیٰ میرے اور تہاڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم، اجے پہلی مرتبہ پیارے نبی دا نام لیا تو درود دی چھل نہیں آئی، درود دی چھل پا دیو، آسمانہ والا آسمانہ تے رحمتہ دیا میرے تو آڑے تے خوش ہو کر کے اللہ رحمتہ دیا میرے تو آڑے تے چھلا پا دے گا، لیکن آو میرے نبی نال اے ہوئی تے اطاعت ہے، اسی جناب چوکا دے اندر گلیاں دے اندر بزاراں دے اندر جناب باہ تے باہ تے کدے لڑیاں تے کدے پنگڑے انا للہ و انا الیہ راجعون علماء ہو کر کے داڑیاں منہ تے میرے نبی دی سنت سجا کر کے وہ کم شروع کر دیتے جڑے کنجرہ تے بڑ کنجرہ نے کرنے سان، نا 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 آؤ اطاعت مصطفیٰ میرے نبی صلی اللہ علیہ وسلم دی اطاعت کریے، فرما برداری کریے، آؤ میرے نبی دی جناب اطاعت دے اندر پیارے نبی
تے درود پڑھو تاکہ عرشہ والا آسمانا تے راضی ہو جاوے. ہن میں تواڈے کول درود جناب پڑھاواں گا تے اگے چل سکاں گا, ورنہ جتنے علماء دے بیٹھے رہن گے تسی وی انتظار ہے تے جناب سارا سٹیج وی میرے نبی تے درود پڑھو. میرے اور تواڈے پیارے محبوب پیغمبر حضرت محمد صلی اللہ علیہ وسلم تے اللہ تبارک و تعالی نے قرآن نازل فرمایا ہے, فرمایا جوان نہیں یطیع اللہ والرسول, فرمایا فاولائک مع الذین حرم اللہ فرمایا اے لوگ جڑے اللہ تے دے رسول دی اطاعت کردے نے نا, پھر اللہ تعالی انہاں لوکاں تے انعامات فرماندا ہے نا, او کیڑے انعام نے نا, فرمایا اولائک من الذین حرم اللہ علیہم من النبیین والصدیقین والشہداء والصالحین. فرمایا اللہ تبارک و تعالی نے جڑے اللہ تے او دے رسول دی اطاعت کردے نے اللہ دا انہاں لوکاں تے انعام ہوندا ہے نا, او لوگ جناب انہاں لوکاں نوں نبیوں دا ساتھ ملے گا, صدیقین دا ساتھ ملے گا, شہداء دا ساتھ ملے گا نا, نیک لوکاں دا ساتھ ملے گا. پھر میرے ویر بات ارشاد فرمایا وے اے نے مغالطہ کریا کرنا, او زندگی زندگی اس بندے دی ہے نا جینا جینا اس بندے دا ہے نا جڑا اللہ تے او دے رسول دی فرما برداری اندر زندگی گزارتا ہے, اس بندے دا جینا کوئی جینا نہیں ہے نا جڑا اللہ تے او دے رسول دا نا فرمان ہے, جڑا اللہ تے او دے محبوب دا جناب دا ہے نا انہاں دا کوئی جینا جینا نہیں ہے نا. ہن توجہ کرے نا میں بات اگے چلاواں, میرے نبی صلی اللہ علیہ وسلم دے ایک صحابی عرض کرن لگا اللہ دے نبی جی اے حضرت صبح رضی اللہ تعالی میرے نبی دے صحابی نے نا آ کر کے عرض کرتے ہیں اللہ دے نبی جی سونے ہو تہاڈا چہرہ دیکھنا نا, سونے تہاڈے چہرے تے ٹک ٹک لگا لینا نا, وے بات دیو چینا جانا ہے نا دیو قرار مل جانا ہے نا, سونے ہو اللہ دے نبی جی جب میں گھر چلا جانا نا زکار تو موتی و موتا کا, سونے ہو تو آدھی موت میں یاد آتی ہے اپنی موت میں یاد کرنا نا, اللہ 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 دے نبی جی ایتھے تے جناب تہانوں مل کر کے قرار آ جانا ہے چین آ جانا ہے محبوب, سونے ہو اگر جناب جنت دے اندر جب دنیا تو تسی بھی تشریف لے جانا ہے میں نہیں چلیا جانا ہے, سونے ہو دنیا دے اندر تے تہانوں ہی کر کے قرار مل گیا لیکن آخرت دے اندر اللہ دے نبی جی تہانوں اللہ مقام محمود تے پہنچائے گا, بڑے بڑے اللہ تہانوں بالے خانے عطا فرمائے گا نا, سونے ہو اس اتنا جے بندے دی رسوائی نہیں ہو سکے گی نا, اتنے نوں میرے نبی خاموش لینا آسمان تو اللہ نے قرآن اتارے اس بندے دی جناب محبت دے اندر, اس بندے دی تابع داری دے اندر اطاعت دے اندر اللہ نے فرمایا میرے محبوب پریشان نہیں ہونا ہے نا, سونے اپنے امتی نوں اپنے سوباں نوں ساڈا قرآن سنا دے, اللہ نے قرآن نازل فرمایا نا, فرمایا وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رَفِيقًا. اللہ تبارک و تعالیٰ نے یہ قرآن ہے نا قرآن جناب اور لوگ توجہ فرمایا جی, آخری بات کر کے اجازت لیے میرے اور تمہارے پیارے محبوب
حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم انہیں ابو جہل کمینہ اے جناب بدماش میرے نبی صلی اللہ علیہ وسلم انہیں تلوار مار کر کے میرے نبی دا سر زخمی کر دیندا ہے اللہ دے پیارے نبی صلی اللہ علیہ وسلم غمگین جو ہو گئے پریشان ہو گئے ادھر جناب حضرت حمزہ دی لوڈی انہیں شور مچا رہی ہے نا ادھی کتے گئے محمد چچے جا اگر زندہ ہوں گے تو اپنے بھتیجے محمد دا جناب بدلا لے لیں گے لیکن لگتا جائے محمد چچے فوت ہو گئے دنیا تے کوئی نظر نہیں آ رہے ادھر حضرت حمزہ شکار تو واپس آئے انہیں کیوں شور مچا رہی ہے نا کیوں جناب بدلا کر رہی ہے نا اللہ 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 حضرت حمزہ فرما رہے نے کی گل ہے یہ عرض کر دی کہندی حمزہ جی تھانوں نہیں پتا تہاڈے بھتیجے محمد صلی اللہ علیہ وسلم ابو جہل کمینے میں ستایا ہے نا انہاں دا سر زخمی کر دتا ہے نا تسی جناب بدلا نہیں لے سکدے حضرت حمزہ رضی اللہ تعالی اجے ایمان نہیں قبول فرمایا اسلام نہیں لے کر کے آئے اللہ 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 حضرت حمزہ رضی اللہ تعالی کہنے لگے جناب میں پتا لے سواری تے سوار ہوئے حضرت حمزہ جاندے نے نا دیکھ دے نے ابو جہل کمینہ اے قازا اللہ دے اندر اپنے نال دے بدماشاں دے نال بیٹھ کر کے اے جڑا مسکریاں کر رہا ہے مذاق کر رہا ہے ہندا جناب دیکھو میں اج معاذ اللہ مومن دے پیر ہوں معاذ اللہ زخمی کر کے آیا نا اے خوشیاں منا رہا لوڑیاں پا رہا نا اللہ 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 اسی بدلے لائن نہ خوش نہیں ہونے اسی آنے حکمت عملی تو کام لے لیں گے ورنہ اچھے جناب روزہ روزہ اتنا رکھ کھڑک رہے گی اللہ کی توفیق نہ اگر کسے مرکز الحرمین بنے مولی اپنے کی انشاءاللہ اللہ کی توفیق نہ اللہ کی رحمت نہ اچھے جناب اب سب کچھ کرنا چاہیے تو ہو سکتا ہے لیکن اسی بھی آنے اسی بدلے لائن نہ خوش ہونے نہیں نہیں اسی آنے جناب پیار کو محبت دی دعوت کریا کریا بستی بستی نگر نگر اللہ کے توفیق نال اسی جناب تقسیم کر رہے ہیں اے میرے خاطر ذرا میرا پیار پاک پیغمبر حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرمانے نے چچا حمزہ تسی جانتے ہو بھتیجا تہاڈا بھتیجا محمد بدلے میں نا کچھ نہیں ہوندا ہے چچا رس کرتے نے محبوب جی حضرت فرمان دے خوش تے اس سے بات نہ ہوا گا کہ کلمہ پڑھ لو اللہ اکبر ایمان قبول کر لو اسلام لے آؤ اللہ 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 اوتھے بابا جی سمسا رحمت اللہ علیہ